صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیم وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقا طوعا وتمتعہ فیہا طویلا بسم اللہ الرحمن الرحیم اللہم یا مفتح فتحا یا مسببا سببا یا مفرح فرحا یا میسر یسر یا مساہل سہل یا مدبرا دبر یا متمما تمم بالخیر حسبنا اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر برحمتک یا ارحم الراحمین یا اللہ یا محمد یا علی یا سیدہ یا حسن یا حسین یا صحب الزمان ادرکنی ولا تہلکنی رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی وجعل لی من لدنک سلطان نصیرا اللہم اجل ولیک الفرج یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد واجل فرج آل محمد الہی میرے قائم دا جل ظہور درود پڑھو بلند آواز اذان ہو رہی ہے اللہم صلی نعرہ تکبیر نہیں شیعہ سنو اہدن جیسے دی توحید بلند ہوئے نعرہ تکبیر نعرہ رسالت اللہ دی کائنات دا سب تو سونا نام ہے بولو نعرہ رسالت مل کے بولو نعرہ حیدری سلام نعرہ حیدری حسینیت یزیدیت محمد و آل محمد دے ہر دشمن تلانت پاک سیداد دشمن تلانت درود ایڈا سونا پڑھو درود دیوار سین راضی ہو جائے اللہم صلی علی محمد مالک اللہ بیمارے کربلا دا صدقہ عاجل بادشاہ دی عزت و عظمت دا صدقہ قبلہ منیر حسین صاحب دی اہلیہ نو شفا کاملہ و عاجلہ عطا فرما دے چوری مشتاق حسین صاحب دی پوتے مالک منتظر مہدی نو شفا عنایت فرما دے میری مجلس سے جتنے بیمارن صدقہ اس بادشاہ دا جیڑا بظاہر بیمار ہے تے شفا ونڈ دے میرا بادشاہ تھونو شفا عنایت فرما دے حمد ہے اس اللہ دی جس 14 نو خلق کر کے انہیں چا اپنا آپ وے کے اپنا نا المتکبر رکھے نہیں جو تھک گئے ہو تو میں 70 ماتم دی پڑھا تو جناب دا سلام کر دینا تھکن شکن دا کوئی نہیں جناب تازہ دم بیٹھے ہو 2 فضیلت دیاں 17 جناب تک پہنچاویے میں کہ حمد ہے اس اللہ دی جس 14 نو ظاہر کر کے انہیں اپنا آپ وے کے اپنا نا المتکبر رکھے مہربانی سی ایک صحابی دی شان بڑا دل پہ کردہ جو بیان کر اس صحابی دا جو میں نا لے لما تسی داد دے چس نہیں رہے گی میں اس دی نشانی دسنا بھائی معظم جیڑا اس نشانی تے بول پہ آنا وہ تو خریدار رہے گا میرا نہیں تو ہن کیڑا ایتھے میں بانی آپ رائے وینڈے چ ذاکر بھی آپ ایتھے کیڑی میں آپ دی ذاکری ہن منوامنی حسنین ویر میں صحابی دا صرف ایویں کہ جھلک تھونوں وکھانا جڑا پہنچیا ہوندے پھر کیا کہنے علماء دن بھی قبر حسین دا پہلا مجاور ہے کیا کہنے جی جڑے پیچھے بہ گئے ہو شفقت کریا جے شفقت کریا جے چلو میں ایک جملہ دا اور اضافہ کرا حدیث کے ساتھ راوی ہے میں نوکرہ چاچا جنی وری آنکھ میری نوکری ہے اللہ گوار رضوی سے قبر حسین دا پہلا مجاور لطف تسی بزرگاں ہی لے آئے بندے کول حسینیہ بارگاہ دی یا بابے رحمت شاہ دے بارگاہ دی یا حیدریہ بارگاہ دی چابی ہوئے نا رہ وینڈے چوندے اڈی زمین تے نہیں لگ دی میں متولیاں امام بارگاہ دا تے جیڑا بارگاہ دے خالق دا متولی ہوئے
اٹھے ہتھاں نو سلامے صدقے جاواں کیا کہنے صدقے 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 کیا کہنے یار لگتا پہ مجلس ہونی شروع ہوئی ہے حیدری سید نوکر نوکریاں مرشد نوکریاں ہو گئی موزم ویر نوکریاں ہو گئی میں بسم اللہ کران جی مالک اہلیہ نو شفا ہونے بسم اللہ کران آئے آئے جناب جابر ابن عبداللہ انصاری حضرت جابر مسجد دے وچ آئے تو پاک رسول ممبر تے جلوہ فگرنن بالکل ممبر دینا بھائی غلام حسین اے ایتھے آ کے بہ گیا تے ہاتھ جوڑ کے آتے بادشاہ اجازت تیرے کنے سرگوشی کر لواں بادشاہ فرمائے کر لے نہیں تسی لطف نہیں لیا میں ایک گل کردہ بڑے بڑے بندے آندے ہیں سرکار دے کول بابا رضوی شاہ جی تے وہ آ کے نا سرکار دے کن دے تے منہ چ رکھ دین پتہ نہیں کی کھان پین والے بندے سرکار مہربانی سرکار انہاں دی گل سننا اچھا ٹھیک ہے سرکار نو تکلیف ہوئی تے اللہ جبریل نو چا بھیجیا بھی انہاں نو آکھ جو تو تیرے کان وچ گل کرن پہلے دن صدقہ پھر کرن سرگوشی پہلے دن صدقہ پھر کرن سرگوشی میں نو پتہ ہے میں پہلی بار جملہ تھوڑی مجلس تے پڑھیا لیکن میں یہ جملہ نہ کھیا میں نو کو راہ نہیں لبنا مضمون دا او کوئی 30-35 دن گزر گئے تو کوئی بھی نہ کان وچ گل کرن آیا نہیں جملہ میں رضوی شاہ دی مجلس تے پہلی بار آکھیا میرا لے 2015 کے 16 ہی ادوں ہی آکھیا تے یا آج میں پھر آکھوں بھائی غلام سن لطف لوے جے تسی 3-4 ویر میرے سامنے ہو جے ممبر نال ریلیٹڈ جے تے ویر دی محنت ویکھیا جے اللہ آکھیا بھی جیڑا تیرے نال کرنا چاہے نا سرگوشی پہلے دیوے صدقہ تے نجم ویر ایتھے بیٹھن رسول میں ایتھے بٹھا سکنا ایتھے بیٹھن رسول ایتھے آ جائے کو بندہ اونے کرنی ہے سرگوشی مجمع چیر کے آئے جے بولیا جے صحیح ہون میرے نال مہربانی جی ایتھے آ گیا بندہ ایتھے بیٹھن رسول کانج کرنی نے سرگوشی او صدقہ بھی تے تو کوئی بیٹھے نا جنوں دینا نہیں رائے وینڈ اس جملے تے نہیں بولیا یار بھئی وہ جنوں لگتا ہے وہ بھی تو اتھے ہی ہے نا صدقے جاواں یار کیا کہنے تھوڑے دعا ہے قبلہ وہ جنوں لگتا ہے صدقہ جی صدقے حیدری آئے وہ جنوں لگتا ہے وہ بھی تو اتھے ہی ہے نا ٹھیک مہربانی جی 11 محرم انشاءاللہ اگلے سال زندگی رہی میں ملنگ دی مجلس آ پڑساں انشاءاللہ ممبر تے وعدہ مالک سامان دا ڈور سلامت رکھے میں انشاءاللہ پڑھساں اور اے سال دی میں نو معذرت کی تھی میں نو یاد ہے میں بھائی سکلین دی شبیداری تے اعلان کیتا لیکن وہ میں تو کلو معذرت کر لیے میں دور سہنے کہ جی کوئی گل نہیں 6-7 بندے بیٹھن پریشان تو نہیں کر رہے جناب اچھا جی او آ گیا تو او صدقہ دینا لے بندے کوئی نہ آئے اتنا کوئی سرگوشی کرن آیا ایک بندہ ایک دن آگے تو انہیں کہ یا رسول اللہ شاید میرے کو کونی جے تے گل میں کرنی ہے سرکار فرمایا ہائے جملہ کہے تے میں موزم مولا دی قسم ممبر تے پہلی بار پڑھوئی ہونے آئے تے شاید نہ دئی حق ہی تے ہونے ہی پڑھنا ایک قوم دی ملکہ نہ ترسے تیرے ویر تے او پتہ نہیں کیوں او الہام ہوندا رہندا جملے آندے رہندے میرے کول اونے آکھ جی شے میرے کول کوئی نہیں تے گل میں کرنی جے سرکار فرمایا تے ایویں مورخ تو لکھواندا پھرنا بھی رسول نو لوڑ پئی تے اونے گھر ککھ بھی نہ رکھیا آپے لبیا جی وہ کیڑا بندہ ہے میں نہیں دسنا تسی آپے لبنا ہے صدقے کیا کہنے یار کیا کہنے تھوڑے کیا لطف لے یار رائے وینڈ بولنا ہی رائے وینڈ مجھے چاہیے اس بندے دا میرے نام نہیں جے آندا پتہ نہیں کون نہیں بڑا سیٹھ مشہور ہے پتہ نہیں جو انہیں کہ جی شاید میرے کو کوئی نہیں تو گل میں کرنی ہے سرکار فرمایا نا ایک صلوات پڑھو ملک صاحب دی آمد بلند آواز نال اللہم صلی اللہ محمد بسم اللہ کریں جی لو جی عارف لوگ بیٹھے جے تے عارف دا گواہ آ گیا شاہد نو گواہ یہاں دینے کی ہویا جی عارفیت دا گواہ آ گیا تے میں ویر آنکھوں تے انہوں چھٹ دیئے میرے بعد بھی میں ہی پڑھنا ہے جی بسم اللہ جی میں بسم اللہ کراں ویر سونا تھوڑی محبت اچھا وہ نے آکھا جی میرے کو شے کوئی نہیں جے گل بھولو تو نہیں گئی جی شے انہیں کہ میرے کو کوئی نہیں تو گل میں کرنی سرکار پر پیچھے ہٹ پیچھے ہٹ
आओ बिस्मिल्लाह सैयद पिछे हट पिछे पिछे मैनू वेख्या जी मुर्शद बाबा गुलाम बादशाह बादशाह की इत्थे तशरीफ लिया रहे तुसीं मैनू वेख्या जी उधरों जिन्हें भी आया नो इत्थे ही आएगा बहलोल बैठा कब्रस्तान ते बंदे आखे शहर दी रौनकां वेखो ने कि इत्थे ही बह शहर वाले इत्थे ही आना है उधरों या इधरों जेड़ा आया उन्हें इत्थे ही आना है मैनू वेख्या जी बस मैनू वेखदे रहे जी उधरों जेड़ा आया उन्हें इत्थे ही आना है सदके जावां हैदरी यार जेड़ा इधरों या उधरों आया वो इत्थे ही आएगा मेहरबानी जी असल जी मेहरबानी जी उन्हें कहा जी शायद मेरे को कोई नहीं तो गल मैं करनी है सरकार फरमाया पीछे हट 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 तेनों नहीं पता इस काने च रहमान के अलावा कोई सरगोशी नहीं करता नजमीर मैनू मालकां दी कसम ही नाज़म नूं पुत्तर नालों प्यारा ही जुमला जिहड़ा मैं रेवेंड दी धरती दे अज गोद दे विच रखूंगा ते पता नहीं किवें बोलणगे पीछे हट तेनों नहीं पता इस काने च रहमान दे अलावा कोई सरगोशी नहीं करता उन्हें एक जुमला पूरा सुन के दाद मैनू पूरी चाहिए उन्हें कहा या रसूल अल्लाह रहमान दे अलावा सरगोशी नहीं करता सवेर दा मैं 3 वारी वेख्या है अली थोड़े काने च गल करदा है फरमाया चुप कर लिसानुल्लाह बोल रहा सदके जावां थोड़े हाथ शाला इत्थे ही रहन यार शाला किसे कमी दे मोहताज ना होवन जेड़ा खांदा अली दे पुत्रा दे हथ आवे बोले हैदरी नौकरियां हो गई वीर सोना नौकरियां हाय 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 जी सदके जावां तुहाडे क्या कहने तुहाडे सुनन वालियां दे क्या कहने सदके जावां बानी आउंदी कोई मसरूफियत होगी तुसीं मैनू वेखो है जी राजी हो मेहरबानी जी जाबिर आया बैठे ते आके आखन लगा बादशाह मैं ना थोड़े को कन्न च गल करनी है ते हाय अजान हो ना जावे अजान का एहतराम जरूरी है सजाद खुतबा रोक देता मैं मजलिस नहीं रोक सकता यार ना अजान जरूरी बेशक अजान का एहतराम है साढ़े इतवार सा बचाई असी नहीं करना तो किन्ने करना है वैसे चुप है तो इबादत जे दरूद पढ़ते रहो तो चंगी गल हाथ लाउना इतने नेड़े भी मस्जिद है कोई उन्हें हलियाना है होमनी अजान के हो गई है अच्छा पढ़ो दुरूद फिर अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व आले मुहम्मद गल की हो रही है बड़ी मेहरबानी ए हुंदे खरीदार मोहम्मद अरशद जी वेख लो थे कंटिन्यू खड़े नो जाबिर आ बैठा इत्थे ते हाथ बन के आखन लगा बादशाह मैं सरगोशी करनी है ते इन्ना चो किनू सदका दियां तारे करी त्रुट गई मैं कोशिश करदा भी उत्थे जुड़ जाओ इन्ना चो सदका किनू दियां सरकार फरमाया छड़ पर आए ना कड़ा चंगे काम ते लाने तू गल कर तू गल कर बादशाह सदका फरमाया तेरे वास्ते कोई नहीं तू गल कर ले तू कर सकना
ساڈا جو ہے انہیں کان تے ہن منہ رکھیا بادشاہ میرے گھر میں تھوڑا جہا آٹا ہے تھوڑا جہا آٹا چھوٹا جہا ایک بکری دا بچہ ہے سرکار میرا دل کرتا تھوڑی دعوت کرا تے ایک تسی ایک میرا مولا علی ایک میرا مولا حسن ایک میرا مولا حسین ایک بھائی سلیمان تسی 5 میری دعوت دے ہو بابا سرگوشیاں دیں جی ہوندیاں انہیں کے بادشاہ جی ایک تسی ایک میرا مولا علی ایک میرا مولا حسن تے ایک میرا مولا حسین آقا زادی تے چونکہ نہیں آمنا پردادار ہیں تے بھائی سلیمان 5 تسی میری نا دعوت تے آؤ تے بادشاہ جی وہ 5 ہی آیا جے تھوڑا جے آٹے چھوٹا جے بکری دا بچے رضوان یار بندہ تے دسی ناظم وہ نہیں بولیا میرا فخر کوئی نہیں میں قوم دی ملکہ دی عطا ویکھنا چاہنا بادشاہ جی تھوڑا جے آٹے تے چھوٹا جے بکری دا بچہ جی تے اور کسی نے دسیا جی نا بس 5 ہی آیا جے سرکار فرمایا بھی آج رات دی روٹی گھروں کوئی نہ کھاوے سارے جابر اللہ کھاڑی ہے صدقے جامعہ جڑے کھڑے جے کیوں نہیں ہاتھ جایا تساں صدقے جامعہ مرشد اے عطا نہیں تے اور کیا ہے بھائی معظم اے رضا دی بھین دا ترس نہیں ناظم تے اور کیا ہے نوکریاں ہو گئی ہیں نوکریاں سید حیدری بسم اللہ مرشد بسم اللہ مرشد اللہ اکبر مہربانی مرشد مالک قبول فرما دیں یا علی علیہ السلام اللہم صلی علی محمد والے محمد اور بادشاہ جی تسی آونا اچھا جی پھر آدھا انہیں کہ جی 5 ہی آوے آجے سرکار فرمائے بھی گھروں روٹی کوئی نہ کھاوے سارے جابر اللہ کھانی ہے بادشاہ جی چھوٹا جا بکر ہے تھوڑا جا آٹا سرکار فرمایا بنا انہوں نے بادشاہ جی لے رضوی شاہ جی میں نے اس ممبر دے کالے کپڑے دی قسم تسی اٹھ کے نعرہ نہ لایا ہوں تے موزم ویر میں جملہ نہیں آکھنا تے جابر وے کے آکھن لگا اچھا بادشاہ چلو سارے انہوں آکھ دیتا جے اونے بھی آنا ہے جڑا 40 روٹیاں نال ناشتہ کردا ہے اور تاریخ جاب لب لمی ہون گو مجلسن میں کی کراں ہاں میں تھے ہوں دا نا دساں تے نا وہ سرکار فرمائے سارے آمنا ہے آگ کے تے ٹور پیا گھر آیا تے گلباب کیتا گھر علی دروازہ کھولیا ہے او میرا اللہ ولایت علیاں ہون تے بھائی نجم فرینج دیاں اوہ جابر خیر ہی چہرہ لتھو یہی آکھن لگا ہاں پھر کائنات دے وارثاں نو دعوت دیون گیا سیں کائنات دے سلطان نو دعوت دین دے بعد چہرہ انج ہوندا ہے کی ہو گئی آکھن لگا میں تو دعوت دیتی ہے تے سرکار انہوں بھی بلا لے انہوں بھی بلا لے انہیں بھی آنا ہے انہیں بھی آنا ہے انہیں بھی آنا ہے انہیں بھی آنا ہے اے جڑے بندے ذاکران تو ڈر جاندر بھی اشتہار تو باہر آ گئے میں انہوں واسطے ایک جملہ کھواں انہیں بھی آنا ہے انہیں بھی آنا ہے انہیں بھی آنا ہے انہیں بھی آنا ہے تے انہیں بھی آنا ہے تے ویکھ کے پریشان کیوں ہیں انہیں کہ ویکھنا ہو بیچارہ مسکین چھوٹا جا تو بکرا ہے تے پیٹی چا مٹی چا تھوڑا جا تے آٹا ہے او ساریاں نے آ جانا ہے آئیو میرے اللہ ویکھ رسالت دی محبت کیسی ہے نجم ویر ویکھ کیا کھن لگی جابر فکر کیوں کر دیں تم 5 نو آکھے باقی تا سارے مدینے نو محمد آکھے ہے نا ہائے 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 ویکھ رضا پیر ویکھ پنڈال 10 بندہ ویر نو او میں نوکریاں مرشد مولا دی قسم زندگی رہے وینڈ دے نال آواں نظر اللہ نے آزے حسین وارث قبول فرمانی وارث قبول فرمانی وارث قبول فرمانی اے میرا کام ہے تسی میں نو بیکھنا ہے دعوت شروع ہوئی انہیں بکرا پکڑے ذبح کی تھا تھوڑے جو کھلو جائیے تے پھر دل لگا رہا ہے میں نے پتہ ہے میرے بعد بھائی رہا پڑھنا ہے میں ایک 70 ماتم دی بھی آج پڑھنی ہے پنجی ہے بکرا انہیں ذبح کی تھا 2 پترن ایک 9 سال دا ایک 7 سال دا جابر دا انہوں 2 نے دیکھیا بھی انج کر کے نہ ذبح کر رہے ماما تے باپا انہیں چھری لے کے چھوٹے بھیرا نو چھت چلا گیا وڈے بھیرا چھوٹے نو ایتھو ذبح چکیتا جی میں بکرا کیتا ٹھیک ہے ذبح کر دو ماں نو کو کم ہے یہ چھت گئی قدمہ دی ہٹ ہوئی وڈے بھائی نے ماں دے قدمہ دی ہٹ سنی تے چھت تو اہل سنت دی روایت ہے جڑی میں پڑھ رہے ہیں اہل سنت کتاب جو روایت پڑھ رہے ہیں انہیں کوٹھے تو چھلانگ لائی
وہ بھی مر گیا، دوویں پتر مر گئے، وہ واویلا کرندی ہوئی تھلے جابر آکھیا خیر ہی، انہیں کہ تیرا بڑا پتر ذبح ہو گیا، چھوٹے تو چھلانگ لائی وہ بھی مر گئے، منہ تے ہاتھ دے کے آدھا جب تک محمد آ کے چلا نہ جائے پتران نہ روئی، پترانو نہ روئی جب تک، ہاں غلام ہے رسول کے غلام ہیں، آئیں جھوندے غلام، پترانو نے کہنا لئی، پتران دیاں لاشا چاہیاں ایک دروازے تے بند چکی تیاں، عرشیاں دی دعوت شروع ہو گئی، کھانا پکا دکل باب ہوئی، جابر دروازہ کھولیا تے سامنے 650 سال دا ایک جوان کھڑا، 650 سال دا جوان کھڑا، سرکار سلیمان، جناب سلیمان، سارا مدینہ نماز پڑھ دا، سلیمان نماز پڑھ کے نا تاکہ بات تو پہلے چھال مار کے نا موزمیر مولا علی دا جا کے چہرہ ویدہ، پھر آ کے تسبیح پڑھ دا، ایک دن نماز مکائی تے فوراں جا کے گئے بے کے چہرہ ویکھن لگا تے نال ایک بندہ انہیں کہا نماز دے بعد تسبیح پڑھیا کر، علی دا چہرہ آ کے کیوں وینے ویکھ کے لگا جو تو نماز پڑھنا تے علی دے سامنے آ کے میں وینا، اگر علی مسکرا پوے میری قبول ہو جاندی ہے، صدقے جاما یار نمازی بندہ بولے یار میرے نال، جیڑا علی علیہ سید بولے میرے نال یار، یہ جو تھکے مجمع دے وچ سید اتنی محنت نہ ہوئے میں بسم اللہ کران نوکریاں میریاں، حیدری آئی سلیمان دروازے تے جابر آکھیا بھائی سلیمان وہ کیا کہنے لگا سلطان مملکت احدیت میرا محمد تشریف لے کے آ رہے ہیں، سلطان مملکت احدیت رسول بھی آ رہے ہیں، نہیں بڑے مولا بھی آ رہے ہیں، پیچھے او مولا بھی آ رہے ہیں تے پیچھے مولا دے مولا بھی آ رہے ہیں تے سارے ہی آ رہے انہیں کہا ٹھیک ہے، دسترخوان لگ گیا، اے بیگ رسول، ادھر بیٹھے جناب حسن، ادھر بیٹھے جناب حسین، سامنے بیٹھے مولا علی، جابر دی ہن گھر علی سالن برتنہ پا رہی ہے، جابر لیا کے ہر کسی دے کے رکھ رہے، کائنات دے رسول دے کے بھی کھانا، حسن حسین کے بھی کھانا، علی بادشاہ کے بھی کھانا، پوریاں ہی صفاں سونا ماحول تے دسترخوان بنے ہوئے، تے کندی جرت ہے رسول تو پہلے شروع کرے، رسول تو پہلے کیڑا کھاوے، جابر کول آئے انہیں کہ بادشاہ جی گھر دا کھانا ہے، بادشاہ جی تھوڑے آستے بنائے ہیں، تو بادشاہ جی الحمدللہ وہ چھوٹا جا بکرا ہے کری پورا آگئے تو سالن حل پیچھے ڈھیر سار، بادشاہ جی شروع کرو نا، بادشاہ جی شروع کرو نا، جملہ نہ ضائع کرا جے رائے ونڈا لے ہو، شروع کرو نا، آنکھیں چک پا کے آدھن جابر میں کھانا کی میں شروع کران جب تک تیرے دو میں پتر سامنے بے کے ہائے صدقے جاواں تیرے دو میں پتر جب تک میرے سامنے بے کے تُسی داد دیتی میں نہیں پتا، جابر نو جم پایا گھر لی دی کول، چھوڑ چمچ چھوڑے برتن چھوڑ سارا کچھ، پتر کیڑے کمرے چی انہیں کہ ویکھ لے تو آپ منع کیتا بھی پتران دا نام نہیں لونا، ہون مینو پیانے پتر سامنے کمرے انہیں کہا جلدی کر کنڈا کھول تے پتران نو ساتھ، انہیں کہا تو زخمت نمک ہون لا رہے ہیں نا، آپ پیا کھئی جتنی دیر رسول ہو کے چلا نہ جائے، پتران رومی نہ تے ہون میں رو پوسا اگر تو پھر پتران نہ لیا، وے کیا لگا جلدی کر کنڈا کھول تے پتران نو ساتھ، انہیں کہا دے اطمینان کیوں ہوئی، انہیں کہا مینو انہیں کہا ساتھ جنہیں زندگی اج کدی جھوٹ نہیں بولیا، ہائے اے ویکھا مرشد شان رسالت سن دے نہیں پے، شان صحابہ سن دے نہیں پے، شیعہ اے میں تو متے بھی نہ رسالت پڑھ دن نہ صحاب پڑھ دن، میں مولا دی قسم محرم دے وچ بھی یہ تھے فضائل چھاڑ دیتا ہی، وکی قرآن دی قسم میں محرمہ دے وچ بھی اس تو ڈبل پنڈال ہون دیاں تے ڈبل دادا ہون دیاں تے چنگیاں دادا ہون دیاں تے میں چھڑ دیندہ سا مولا دی قسم، اے ویرے تے انہیں آکھے کیا کہنے تے ایک جملے دا ہون میں اضافہ کردہ میں زندگی چیکری پڑے آج دوجی وار پڑھوں گا، ٹھیک ہے پتر سامنے آکے بہ گئے، تسی رسول دے اختیار نو میں سمجھے، پتر سامنے آکے 30 منٹ چوی گزر گئے سامنے آکے بہ گئے، اے گھڑی پھر تسی رکھ لو، میں مذاق میں مولا دی قسم ہے، ہاں اے رکھ لو، نجم تو میں لو حال آنگا،
اچھا جی پتر سامنے آ کے بہ گئے میں نے ویکھیا جے سرکار فرمایا جابر اے میرے سجے پاسے کون بیٹھے جی تھوڑا پتر حسن تو فرمایا میرے کھبے پاسے حالانکہ معصوم دا سجا کھبا ہوندا نہیں چلو ہوں یہ تو نہیں بھی کسی جملے تو داد نہ ملے تو بندہ گل پہ جائے معصوم دا سجا کھبا نہیں ہوندا معصوم دا فقط سجا ہوندا ہے کھبا کسی ہور دا ہوندا جو انہوں ضرورت ہوندی ہے چلو جو تو تینوں سمجھ آئے او دو داد دیں تے اپنے آپ نو داد دیں بھی ویر کی پڑ گیا او کسی ہور نو لوڈ ہوندی ہے جو انہوں ضرورتاں ہوندی ہیں ہائے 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 جیو جیو شاہد ویر سرکار فرمائے حسن اے حسین فرمایا میرا حسن ہوئے گا جوان جی بادشاہ میرا حسین بھی ہوئے گا جوان اچھا بادشاہ میرے حسن دی ہوئے گی شادی سبحان اللہ بادشاہ میرے حسین دی بھی ہوئے گی شادی اچھا مولا فرمایا میرے حسن نو اللہ دے گا بیٹی اچھا بادشاہ میرے حسین نو اللہ دے گا بیٹا جن دا نام ہوئے گا زین العابدین میرے موضوع نال جڑو نا میں کوئی ایویں گل شروع کیتی ہے ایندا ہوئے گا بیٹا جس دا نام ہوئے گا سید الساجدین زین العابدین علی دی ایک ضرب کائنات دیاں بندگیاں تو کائنات دیاں عبادتاں تو افضل ہے لیکن علی عابد ہے زین العابدین نہیں علی ہر رات علی دے حجرے چوں ہر رات ویرن بسم اللہ کراں ہر رات علی دے حجرے چوں ہزار تکبیر دی آواز زمانہ سندا سورج نو ویکھ کے صبح دے ٹائم علی آدھا گواہ رہی میں تینوں ہمیشہ چڑھ دیاں ویکھیا ہی فضائل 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 توں کدی میں نو ستے ہویا نہیں ویکھیا ہزار رکعت علی پڑھ دے لیکن عابد زین العابدین نہیں ہائے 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 زین العابدین نہیں زین اچھا اس میرے پتر نو اللہ دے گا پتر اس دا نام ہوگا سجاد جی بادشاہ فرمایا اس حسن دی بیٹی جوان ہوئے گی اس رنگ نال اگر تھونوں کدی جابر بندے میں سنایا ہوئے میں تاریخ دے نال نہ ٹچ آ کے کراں تے ایتھوں پھڑ کے لہا دیں وڈا ویر ہے تینوں اختیار ہے اس نو اللہ جڑی بیٹی حسن نو دے گا وہ جوان ہوئے گی میرے حسین دا سجاد جوان ہوئے گا تنہوں پتہ ہے نا میں بیبیاں دے نام نہیں لیندہ ممبر تے جنہوں پتہ ہے بھی جناب حسن دی بیٹی دا نام کیا ہے جناب سجاد دی زوجہ دا او ہن بندہ بولے جے میں قرآن دی آیت دا سہارا لے کے داد لوں تھوڑے کلوں میں نہیں پتہ بندے بھائی موزم بولن گے یا نہیں فرمایا اس دی بیٹی جوان ہوئے گی حسین دا بیٹا سجاد جوان ہوئے گا میرے ویڑے دے وچ ایک دفعہ پھر مارا جل بحرین دا یل تکیان ہوئے گا جنہوں پتہ ہے اندہ نا علی ہے صدقے جاواں کیا کہنے یار ایس دات تے میں مطمئن ہویا جے مولا دی قسم مرشد ایس دات تے میں مطمئن یہ ایڈا اوکھا جملہ تے میں سنے جے اے جے ویلے رات دے حسن دی بیٹی دا ہوا نہ ہے جڑا محمد دی اکو بیٹی دا نہ ہے ٹھیک ہے میرے ویڑے دے وچ ایک دفعہ پھر مارا جل بحرین دا یل تکیان ہوئے گا اچھا بادشاہ جابر نو دا سرین رسول دعوت تے آئے بیٹھے اچھا بادشاہ فرمایا جدو اونا دا عقد ہوئے گا نا اونا نو اللہ وقار میں نو ویکھی اونا نو اللہ ایک بیٹا دے گا جس دا نام محمد ہوئے گا لقب باقر ہوئے گا جدو گلی دے وچ ٹورے گا نا کوئی فیصلہ نہیں کر سکے گا آمنہ دا بیٹا ٹور رہے ہے تھک گئے ہو تھک گئے ہو تھک گئے ہو ٹھیک ہے جی پتہ نہیں لگے گا بھی یہ پہلا محمد ٹور رہے ہے یا امامتی چو پہلا محمد ٹور رہے ہے یہ اکھاں نال بھی سرگوشیاں دا صدقہ ہوندہ جائے ٹھیک ہے جی فرمایا بادشاہ اے جوان ہوئے گا انہاں دی شادی ہوئے گی بادشاہاں دی پھر انہاں نو اللہ بیٹا دے گا پھر وہ جوان ہون گے پھر انہاں دی کو شادی ہوئے گی انہاں نو مولا بیٹا محمد باقر تے پھر بادشاہ سرکار فرمایا ہائے جدو دنیا تے آوے نا لے رل گئی میں تاریخ نال جدو دنیا تے آوے جابر تو انہوں میں محمد دا سلام آکھی بیک لینا جمیر میں ایک سیکنڈ آستے بھی تاریخ تو باہر نہیں ہو ہٹیا او سنو میرا او بادشاہ میری اتنی لمبی زندگی اے جوان انہ دی اولاد جوان پھر انہ دی اولاد جوان پھر شادی تے پھر باقر ہے مولا میری اتنی زندگی
نہ سنے اج دے بعد موزم ویر ناظم نو بندہ جڑا جیندہ بیٹھے تے نہ بول سکیا سمجھ کے بادشاہ فرمایا ہاں بادشاہ اتنی لمبی زندگی دین دی وجہ سرکار فرمایا پتراں دی لاش تے بہ کے میری محبت وچ جتنے سال ہے انہیں سال میں تیری زندگی بڑھا دیتی ہائے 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 صدقے جاوان واڈی کیا بات ہے چار جنازے ایسے جڑے وارثاں امت تو لکا کے دفنائے جس بادشاہ دی مخصوصی منائے بیٹھے ہو نا میں تو کدی جناب سجاد پڑھیا تو پھر میں جناب سجاد ہی پڑھدا امام فرمایا ہاں انہوں پانی ضرور پلایا کرو ہو سکتے تھوڑے ڈر دی وجہ تو وہ نہ پیوے تھوڑی دیر انہوں تنہا چھوڑ دے کرو تاکہ وہ پانی پی لوے چچا بندہ ہوئے شیعہ تو نہ روے میں مندہ ہی نہیں امام فرمایا دوسری شرط انہوں میں دسدا جس جانور نو جس ہتھیار نال ذبح کرنا ہوئے نا وہ اتنا تیز ہوئے بھی شاہ رکھ کٹیں دے انہوں آپ دی درد دا احساس نہ ہوئے تے رو کیا دے ہائے میرا کربلا دا غریب بابا جنہوں شمر کھنڈے خنجر دے نال میں قبلہ آغا حسن رضا حمدانی صاحب کول انہاں دے بائی محرم نو اے روایت پڑھی تے آغا صاحب نو ویکھیا جے مل لوے جو انہاں دے رخسار ہی تو پھٹ گئے عالم دین نواب انہاں اتنا پرسہ دیتا ایسے پرسے تے ایسے لفظ تے برآمدگی ہوئی جے پوچھ لوے جے آغا صاحب نو تھوڑا تے تعلق ہے آغا صاحب نال سرکار سجاد دے کول پھر ایک بندہ کسائی اگے ودیا تے ہاتھ جوڑ کے نا بھائی وہ پوچھن لگا بادشاہ ایس پاسوں جانور نو ذبح کرن دا حکم کیوں ہے ایتھوں سامنے ہو میں تو پرسہ دیواں جیڑی بقیہ دے وچوں آ جائی بیٹھی ہے تو سید صبح دی تیری مہمان ہے انہوں میں تو پرسہ دیواں میں نوے نہ دا نہیں پتا سجادہ دن شاہ رگ تو پہلے آ جڑیاں رگاں نے نا انہاں دا تعلق ڈائریکٹ دماغ نال ہوندا ہے اے جدوں کٹیاں جاون دماغ ہو جاندا ہے سن تے شاہ رگ کٹیچن دا احساس نہیں ہوندا ایویں تڑپ ہے جویں اد کٹھا پکھی تڑپ دے رو کے آدن قسمت میرے بابے حسین دی جنوں شمر اس پاسوں ماردا رہا جنوں شمر اس پاسوں کوندا رہا جندی شاہ رگ پہلے کٹی گئی عظم اللہ وجوہنا واجورکم لکھوارا کھا میں بسم اللہ کراں جس دی شاہ رگ پہلے کٹی گئی نوکراں کیا روحانیت میں 3 منٹ جو چھوڑیں دا پیا ممبر 4 جنازے رضوی شاہ جی ایسے جنہاں نو امتوں وارثاں لکا کے دفنائے چھپا کے دفنائے دفنانا لفظ سیدو میں تھوڑے ڈار تو پہ پڑھدا جے میں حقیقت پڑھاں تے 4 جنازے ایسے نے جڑے مسلمانہ تو وارثاں لکائے نے جی چلو میں جملہ کھوں پہلا کسرت نال میری باو مظہر شاہ جی مجلس سے چٹیاں داڑیاں لے بزرگ بیٹھے اور الحمدللہ سارے شیعہ بیٹھے ہو اگر کوئی لے سنت بھائی بھی بیٹھے ہو ساڑا مہمان ہے ویکھیا جے اسی رسول دی دین پرسا کی میں دینے ہم ہو ہی نہیں سکتا بندہ ہوئے بابا شیعہ غلام بادشاہ تے اور روے نا پہلا جڑا جنازہ وارثاں لکا کے دفنائے او ہے محمد دی زخمی دی دا جندی ایک نہیں علی 40 قبر بنائیے اصل قبر دا علی پارا دیتا ہے اصل قبر دا نشان مٹا کے 3 مہینے کیوں یار شرم بیٹھا کریں نے آج ایڈا بڑا نقصان ہے سادات دے ویڑے دا سید تے ہائے کرو یار تھوڑے تے واجب ہے میں بسم اللہ کراں آج سیدان دے آدم دی شہادت ہے آج غیرت اللہ دا جنازہ آمنے اور ضرور کندہ دے ویا جے جنازہ اس دامنے جس بڑے چوائے تیندہ چواون اللہ کوئی نہ صدقے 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 آئے ہو میں صدقے علی بطول نو قبر چلا ہامن لگے علی دو ہتھا نال ماتم کیتا
سجا ہاتھ حسن نہ پیا کھبا حسین نہ پیا بابا ساڈی ماں نو دفنان دیو کیڑی غربت یاد آئی جے پتراں نو انج کر کے ہاں دے نال موزم ویر لا کے نہ پتراں دے منہ چوم کے آدن مینوں اج پتہ لگ گیا تھوڑی ماں زخمی کتنی دوسرا جنازہ علی بادشاہ دا جڑے بندے تاریخ جان دیو دوسرا جنازہ حسنین ویر علی بادشاہ دا جڑا وارساں لکایا ہے 21 رمضان جدو چامن لگے نا تے بھینا دے وچوں او اٹھی جڑی شام دے آرام وچ رول کے مر گئی ٹردی ہوئی آئی حسن دے گل دے وچ بائی پا کے آدھی حسن ویر میں بھین ہو کے تیری منت کریں دیاں میرے بابے نو اوتھے دفنائی جتھے کوفیاں نو لبھے نا اینا کوفیاں نو میرا بابا لب گیا اینا میرے بابے نو قبر چو کاٹ کے مار نہیں 2 تابوت بنے ہیں علی دے وقار ویر تاریخ دان بندے دے نال رہے ہیں آپ بھی کتاب بندی سرچ کریں دا رہنا ہے 2 جنازے بنے ایک مدینے گیا تے ایک ہیرا دی زمین جتھے اج علی دی قبر ہے اینو ہیرا آکھیا جاندہ پہلے ہیرا دی زمین تے دفنایا اور کئی عرصہ علی دی قبر راز رہی کسی نو پتہ ہی نہیں علی دی قبر کتھے جڑے بندیاں دی چھت غازی دا علم نیاز حسین میں تھوڑا ویراں پتراں ہاتھ تچاؤ ذرا جنہاں نے آدھی چھت تے علم لایا ہویا ہے عباس دا تھوڑی مہربانی جی مہربانی مرشد مہربانی تلے کر لو جی اللہ تسی بس ماتم کر لو جے کیونکہ احساس ہی اگلے جملے دا زیادہ تھانو ہونا میں آگ کی رہا تیسرا جنازہ جڑا وارساں لکائے او اس غریب دے جنہوں زمانہ امیرہ دے تے 17 دن ہوں دی لاش کوفے دیاں گلیاں چ پھر دی رہی کدی اس بازار کدی اس بازار عظم اللہ اجورکم چاچا تھوڑی جی آواز ودھا چاہ میں تو وج تک نہیں آکھا لیکن مہربانی کر تھکے ہوئے ہیں تھوڑی جی آواز مالک رزق کے اضافہ کری دیاں دا کٹ جو بھی مہربانی چی اور اس بادشاہ دی لاش چاچا جی قبلہ دفنائی نہیں گئی 2 عزت آلیاں اچھا یار زندگی دا کوئی نہیں پتا میں کہ جملہ آکھی جاواں جناب ہانی دی بیٹی 7 سال دی جس دا نام آتکا اس آپ دے گھر دا دروازہ کھولیا بازار اچ پئی نگاہ میں نے ویکھیا جی بازار اچ پئی نگاہ دروازہ بند کر کے نہ ویڑ اچ بے کے منہ تے ماتم کرن لگ پئی ہانی دی زوجہ کو لئی دھی نو چاہ کے ہان اللہ کے دی میری دھی بازار گئی ہے کسے ماری ہے نہیں اماں کسے بدتمیزی کی تھی نہیں اماں کسے جھڑک دیتی ہے نہیں اماں آدھی تے بات روندی کیوں ہے آدھی اماں وہ جڑے غریب دی لاش ہے انہوں نے کوفے دیاں گلیاں چ نہیں پھر آئی ہاں میری دھی رو کے آدھی اماں میں بوہا کھولے میں ان دے جسم دے کچھ حصے بازار چ ویکھن وہ بڑا امیر بندہ ہے یار وہ بڑا امیر بندہ ہے جنہوں لاہور علی دے تاج دی غربت تے ہائے بھی نہیں آئی او صدقے جاواں سید پرسا قبول ہو بھی او شالہ ذکر دھیاں دے وچ پتراں دے وچ قائم روی او تیریاں بہناں دا پردہ ہوئے صدقے جاواں حق ہی انج بندا ہے کوئی نہیں مردا یار اج 5 محرم ہے جی میں جندا دل آکھے تو ماتم کر سکدا ہے آزاد ہے نا آزاد ہے تینوں روکن والا کوئی نہیں تو ماتم کر سکدا ہے ایک قیدی دا نہ ناراض ہوئے آجے دیر ہو بھی گئی ہے نا مجلس رضوی شاہ جی کوئی بندہ یار میں بانی ہاں میں ہاتھ بنی کھڑا کوئی بندہ ناراض نہ ہو وہ قیدیاں دے جنازے انہوں اکثر دیرہ ہو جاندیاں نا تے پھر بیمار دا جنازہ میں صدقے جاواں اما میں ہوندہ میں بسم اللہ کراں اما وہ جندی لاش نہ گھوڑیاں پیچھے بن کے کوفے دے بازار چنے پڑائی ہاں میری دی اماں میں بوہا کھولے میں بازار چنوں دے جسم دے کچھ حصے جناب ہانی بن عروہ دی زوجہ تائید کریا جڑے بندے تاریخ جان دے ہو میں اجمل ویر ایک روایت پڑھوں اور تاریخ دی روایت پڑھوں جناب ہانی بن عروہ دی زوجہ اور جناب مختار سقفی دی زوجہ انہاں دوواں عزت والیاں مستوراں نے جیڑی مسلم دی لاش بچ گئی ہے یار ارمان نہ میں نلوئی میں بابل قضاء الحوائج دی غربت پڑھدا کھڑا قضاء الحوائج یہ بادشاہ جندے میں دکھ پیا پڑھدا نوکراں جیڑی لاش بچ گئی یار جڑے بندے زیارات تے گئے ہو ہاتھ کھڑا کرو اے میری دعا انہیں سالہ سارے جاؤ یار
سید گئے ہو تسی قبلہ گئے ہو وقار ویر چاچا جی سید زادہ گئے ہو زیارتاں تے لو ہن میری تائید ایڈی اچھی ہائے کر کے کریا جے بھی جڑے نہیں گئے انہاں نوں پتہ لگ جائے بھی انہاں دا ویر پتر سچ پیا دے مسجد اعظم وچ داخل ہوئیے مسجد کوفہ وچ کھبے پاسے جاویے چاچا تے پھر جناب مسلم دا مزار آندا ہے ایس پاسے جناب ہانی دا ہے جناب مسلم دے مزار دے اندر ہی جناب امیر مختار دا مزار ہے ایویں ویرن انجی ہے جی دوویں اندر ہی ہیں چلو ہن تائید کرو جدوں مسجد والے پاسوں ہی جائیے جناب مسلم دے مزار نو تے جاویے سیدھا ہوویے تھوڑی جی چاڑی آندی ہے چاڑی بھی وہ چڑھ کے جانا پوندا جناب مسلم دا سلام کرن کتنا رو سکتے ہو اس جملے تے اینا دو عزت والیاں بیبیاں نے نا موزم ویر جیڑی مسلم دی لاش بچ گئی اس نو رکھ کے اتنی مٹی پائی بھی ایک ڈھیر بن گیا کیوں نہیں یار شیعہ بندے دی ہائے نکلی ایویں سیدنا نے اس بادشاہ نو چھپایا ہے بھی ایک مٹی دا ڈھیر بن گیا چل میں تیری ماتم دی لے نہ توڑا تے شلے دور نہ ترٹے تے میں اگلا جملہ کھا پھر نہ دو عزت والیاں مستوراں اتنی دیر اس ڈھیر دا اس قبر دا پارا رضوان مان اسے تو بھی دیتا ہے جب تک سجاد پھپھیاں نو لے کے کوفے دے بازار چ نہیں آ گیا جدو سجاد ہے تے کولا کھڑیاں ہاتھ بن کے آدیاں نے دس اس قافلے چ غازی دی بہن ہے ہائے کر اچھی ہائے کر سجادہ کے ستواں محمل ویرن میں ماتمیاں دے ڈر تو پڑیا جے بھی محمل ستواں تلدیوں یا دو میں بی وقار کو لائیا ہاتھ جوڑ کے آدیاں نے غازی دی بہن اٹھ تو لے متا شام چو آوے تے سردار دی قبر نہ ملی آتنو مسلم دی قبر تے لے جاویے رسیہ دے بیچے دی تڑپیے غازی دی بہن دا متھا کوہان تھیا لگا رو کے آدھیے کیویں جاوا میں بطول دا پتر دھوپتے چھوڑا میں بطول دا پتر شاہد ویر 2 منٹ دینے ویر ہے بڑا 2 منٹ بس دیو چاہ 2 منٹ اجازت ہے ماتمیاں دی نہیں میرا نقصان ہو جانا میں اگلی گال نہ کی تھی کتنے جنازے ہو گئے کتنے 3 میریاں بھیڑا میں نو بادشاہ دی عزت دی قسم ہے آپ دے ویران دے سر تو پرہ ویکھے نہیں تُسی کتھے بیٹھیاں جے اے نہیں دس رہا میں غیرت مند کتنا دس رہا جو پتہ نہیں تھوڑے کس پاسے دے نال دکھے پاسے علی بیٹھی ہوئے جیڑا تھوانو غلط نگاہ نال ویکھے ہوں دے نطفے چی شکے تواڈے ویچی آئی بیٹھی ہے تواڈے ویچی آئی بیٹھی ہے میری آق آزادی اے میرے ویر اے بزرگ شاید رو تھک پہ ہون میریاں بہنہ تُسی ہائے کریا جے جو گل ہے تھوڑے مزاج دی ترائے جنازے پڑھ لے ویرن پڑھ لے چاچا لے میں پڑھوئی چوتھا جنازہ تے بندہ ہووے شیعہ تے اولاد اللہ قبلہ او ہائے نہ کرے میں دکھ لے کے ٹور جانگا چوتھا جنازہ ایک 6 مہینے دے لال دا جنہوں ایک ماں تے پیو بڑی محنت نہ لکایا ہے چلو جڑے رو رہن وکارے نہ تے میرا سوال ہے پہلے 3 جنازے وارثاں لکائے تے او لکے رہ گئے پہلے سیدزادہ بابے دی زندگی ہوئی 3 جنازے وارثاں لکائے او لکے رہ گئے چچا مشتاق میں نو تو 100 زوار جے سید بیٹھے ہو میرے سامنے بھائی نجم اے چوتھے جنازے نو ماں تے پیو لکایا بڑھے اور تیری زندگی دراز ہوئے او میں صدقے جاواں 10 لکیا رہا کیا کہنے ویرون چل تھوڑیاں وسدیاں اکھیں دی قسم ویر دے احترام میں نہیں پڑھدا جو ماں تے پیو لکایا کی میں مزا جے میرے بادشاہاں دے جے دیو اجازت تے میں دساں امت جگایا کی میں یارہ محرم بھائی غلام حسینی کا ترسار سانگا تے سوار عمر ابن سعدو تھے جو تو شمر کھڑا شمر دے کولا کیا دے مینوں دا سر نہیں پیا ملدا جس پانی منگیا تے اٹھ رو پے آدھے دا سر نہیں پیا ملدا جس پانی منگیا تے فوج بغاوت ہو گئی بچڑے مرن حکیم بن طفیل دے شمر دے کولا کیا دے میں دسے نانڈا محرمہ
جھکیاں جائیں ودا گلیندا حسین عمر ابن سعد بھائی مٹھو اعلان کیتا ہے ایک کمینہ دے میں حسین دے قتل تو زیادہ انعام لے دے سا اس بندے نو جڑا میں نو حسین دا پتر تلاش کر دے وے بھائی نے جب اعلان ہوون دی دے رہی 1100 بندہ ہتھے چ نیزے اینا نیزے زمین چ مارنے شروع کیتے ن کوئی نیزہ بہن دے سیدزادہ جگرے چ کوئی دھی دے جگرے چ کوئی ماں دے جگرے چ معصومہ اوپا سے دوڑی ہے جتھے لٹے پور دا ملا جناب سجاد بیٹھا گل دے وچ بائی پائیس رو کے آدھیے سجاد میرا مرن دے بعد پیا مری نہیں تڑپ کے اٹھائے تے رو رو کے کھڑا دے میں رات وانج روسا ہائے او شام دے وچ او میں نو ہڑنا خون رو آؤ نا کبار پٹو جی آئے حسین نوکر سید نوکر جیری دعا ساری سال قبول نہیں ہوئی میں حسین دا دوار چاچا مداح مولا دا سیدزادہ جھولی پھیلاؤ او میریاں بھینا پھیلاؤ جھولی جیڑیاں بے اولاد ہو میں مہر والا وین پڑھدا او وین پڑھدا جیڑا میں شہزادے دے جھولے چ کربلا پڑھیا سامنے کھلو کے پڑھیا تے 17 ماتمیاں رخسار پھاڑ لے آن جیڑے ویلے اعلان ہوئے ایک حرامی نیزہ مارے شمر نو آدھے میرے کولا شمر کولا آدھے ڈاسا دے میرا نیزہ وزنی ہے ایک کتے دا بچہ دے وزنی ہے تے کٹدا کیوں نہیں آدھے کول تے آ بابا سیدزادہ معافی مرشد معافی سید معافی جتنے صدا تمہیں نوکرانی دا پترہ معافی پیا مگدہ شمر بھائی وکار کول آئے اس حرام دا دے شمر دے موڑے تے ہاتھ رکھ کے ہور وزن پایا ہے وزن دا پاونا نیزے دی یعنی اصغر دے جگر دے پار حرامی نیزہ کڑے آئے اصغر ہی دے بلند ہوئے جی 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 نوکری ہے میری نوکری ہے اصغری میں بلند ہویا ہے سید پرسا قبول ہوئی جوے سوئی دے اتے پھول چاچا مردے ہو تمار ونجو ہون پردہ نہ پاندہ شمرہ دے سانگ میرے کو لیا بھائی غلام حسین جو دو سانگ کو لائی کتے دے بچے ہو تو ہاتھ پائے جتھو ماں کنگیاں دے دی ہے ماں دے سامنے لے آئے حرامی آدھے انا للہ سید ایک وین چاچا نیاز حسین کتے دا بچہ ظلفہ جہت پا کے چاہی ودا حسینہ دے شمر کے نو پیا لبنے آدھے میں نوے دی ماں نظر نہیں پیان دی سڑے ہو یا خیمے آدھے کول ماں ہی ماں دے کول ہے چاچا مشتاق ایک ہاتھ سے سینے دے رکھے آئے ایک ظلفہ جو پایا ہے آدھے انا للہ ماں تڑپ گئی ہے رو رو کے پیادی نے تتارا فجر دا یہ تھے جناب ذاکر ناظم علی ناظم صاحب آف چنیا اب میں گزارش کروں گا